السلام علیکم جی، سب سنن والیاں نوں ساڈا جناب سلام۔ تے ایہہ بابے صادق ہوری نیں جناب ماڑی وڑیچاں توں، تے بہت ہی اچھے انسان نیں، بزرگ آدمی نیں تے بہت زیادہ پنجابی دا ایہناں کول علم اے۔ تے ایس ٹائم ایہہ پنجاب، ضلع گجرات، پاکستان دے گاؤں نوشہرہ خواجگان دے وچ موجود نیں، جوئے ڈیرے تے۔ تے ایہہ شہر خاموشاں دا اک واقعہ اے، ساڈے نال پنڈ اے کسوگی۔ اوتھے دے اک پنجابی شاعر ہوئے نیں صوفی میاں عنایت ہوری المعروف بابا جی قصور مند سرکار، تے اوہناں اک شہر خاموشاں تے واقعہ لکھیا تے اوہ بابے صادق ہوری جناب تہانوں سناندے نیں۔ تے ویڈیو پسند آوے تے جناب لازمی لائک، شیئر تے کمنٹ کرنا اے، اپنی رائے ضرور دینی اے۔ بابا جی، شہر خاموشاں دے متعلق بابا قصور مند نے جیہڑا واقعہ لکھیا، جیہڑی گل، اوہ سناؤ ہاں، کس طرح اے؟ اچھا جی۔ اوہ جی گل ایہہ وے وی کسوکی بابا قصور مند، اوہدا کلام میں سنان لگا تے حاضر جواب سن۔ انج کر کے نا تے اوہناں دا خیال آ گیا تے اوہناں شہر خاموشاں دے بارے کوئی گل کیتی۔ کیہڑی کیتی اوہناں؟ بابے ہوراں فرمایا وے وی اک دن ایدھر ویکھو۔ اک دن شہر خاموشاں دے وچ دوں میں پیا نال اتفاق دے لنگھ۔ اک قبر وچوں آواز آئی، اڑیا ایڈے نہ شان وہا کے لنگھ۔ جے توں ہیں ایمان کران والا، میری قبر تے ہتھ ای اٹھا کے لنگھ۔ نہیں میں آکھیا پھل چڑھا جائیں، نہیں میں آکھیا شمع جگا کے لنگھ۔ لکھیا وچ قرآن حدیث جیویں، توں وی حکم بجھا کے لنگھ۔ متے معافیاں ملن قصور مندا، اوہ کلمہ نبی دا مینوں سنا کے لنگھ۔ سبحان اللہ۔ ایہہ سنی ایہہ آواز تے میں حیران ہویا۔ اوہناں پیراں تے ای کھڑا رہ گیا میں، کی سراسرار کی بات مخفی۔ ایہناں سوچاں دلیلاں وچ پے گیا میں، تے قلعہ خودی تھی بہت بلند میرا۔ واہ واہ۔ تے وانگ ریت دی کندھ دے ڈھہہ گیا میں۔ چنگا ٹرن نہیں ہویا قصور مندا، ایہہ ڈھو قبر نال لا کے بہہ گیا میں۔ جیو۔ تے جیہڑی قبر نال لا کے ڈھو بیٹھا، اپنی جند حیران غلطان کر کر، اوس قبر وچوں فیر آواز آئی، لگا سنن میں غور دھیان کر کر۔ تے بہن والیا بھار نہ پا اتے، ایڈے شان تے مان گمان کر کر۔ تیرے وانگ ساں اسیں وی وچ دنیا، ایہہ پھردے ہوندے ساں ناز تے شان کر کر۔ کی ہویا اسیں موئے تے تسیں پئے جیوندے او، مار مویاں نہ ظلم طوفان کر کر۔ عذاب قبر نوں دینا منع کیتا، وچ حدیث دے نبی بیان کر کر۔ من نبی دا حکم، رب نوں جان نیڑے، نہیں تے سڑیں گا دوزخی نافرمان کر کر۔ تے حکم رب دا جنہاں نہ منیا اے، گئے اپنے حکم روان کر کر۔ وانگ ابلیس دے لعنتاں لکھ اوہناں، ردے دروازیوں رب شیطان کر کر۔ حکم جو رب رسول دے نیں، آہ گلاں دسدا پیا قرآن کر کر۔ تے تیری ہک اتے سپ لیٹیا کی، پھریں طبیعتاں ایڈ مستان کر کر۔ کوئی کر نیکی پار نہ لنگھنا ای۔ جی۔ گلاں نریاں نال زبان کر کر، تے ایویں اک دن ساڈے کول توں وی آ جانا۔ اے رستمیں دے حساب مہزان کر کر، ایسے زمین دے وچ غریق ہو گئے کئی شاہ تے حکم سلطان کر کر۔ شہزاد فرعون وی رہے نہ ایتھے۔ جی۔ خدائی دعویٰ وچ جہان کر کر، تے سنے تخت دے واہ وچ واہ ہو گئے۔ جی۔ بادشاہی پریاں دی سلے مان کر کر، سب موت دے منہ چڑھ آئے ایتھے۔ شاہوکار ہٹ کراڑ دکان کر کر، اگے موت دے کنڈ لوائی جاندے۔ اے ڈنڈ بیٹھکاں زور بھلوان کر کر، تے اس رن نوں کسے ہی نہیں فتح کیتا۔ گئے ہمتاں کئی جوان کر کر، درہ خیبر دا جنہاں کھیڈیا سی۔ مرحب نوں تنگ میدان کر کر، شکل پئی اوہناں دی وی دسدی ظاہر نہیں۔ اے دعوے کوڑ دے نہ بن انسان کر کر، رہنے نہیں اوہناں دے نام نشان روشن۔ جیہڑے ہستیاں گئے ویران کر کر، سکندر جیہے نہیں رہے قصور مندا۔ فتح جنوب شمال ہندوستان کر کر۔ واہ واہ۔ تے اوس شہر خموشاں دے وچ جا کے، جی، میری ہو کے جند حیران ویکھے۔ کوئی پکیاں عمارتاں چونے گچ ہوئیاں، کوئی کچے وچ بہت مکان ویکھے۔ کئیاں دے اچے ڈھیر بتھیر ہو گئے، کئی ہو گئے صاف میدان ویکھے۔ کرے دیوا نہ بتی نہ لو لگدی۔ جی۔ کرے جگدے نہیں شمع دان ویکھے۔ ایہناں اکھیاں نال میں جگ اتے جیہڑے خود خدا کہان ویکھے۔ تے گیا اوس میں شہر دے وچ جدوں، تے مٹے کل دے نام نشان ویکھے۔ اللہ۔ کون شاہ تے کون غریب یارو، اوتھے کوئی نہ کر دھیان ویکھے۔ جیہڑے اک پھل وی چک نہ سکدے سن۔ جی۔ پئے اوہناں تے بھار طوفان ویکھے۔ کئی مورتاں صورتاں سوہنیاں سن، حسن جنہاں دا وچ جہان ویکھے۔ وچ بدن گلاباں تھی نرم سندے، وچ مٹی دے کیڑے کھاؤن ویکھے۔ آیا خوف مینوں، موت یاد آ گئی، جدوں ایہو جیہے سازو سامان ویکھے۔ رلنا اساں وی اوہناں دے نال جا کے۔ اے بریک نظر کر جے انسان ویکھے۔ تے کشف قبراں دا سجنو نہیں مینوں۔ گل خود میرے خیال دی اے، مرنا یاد ہے جس انسان تائیں، گل اوس دی مویاں دے نال دی اے۔ حال جاندے نیں جیہڑے جان اوتھے، مینوں خبر کی اوہناں دے حال دی اے۔ قصور مند سنی سنائی تے پیا کردا، آہندے نیں گل قرآن شریف وچوں بھال دی اے۔ تے پاک سنگتاں آکھیا سنگیاں دے، یارو توڑ نبھاندے سنگ جائیے۔ مر گیاں وی پالیے لج دوستی دی، ایویں نہ دلوں بھلا جائیے۔ کدے سنگی سی اوس دے سنگ رہنا، اوہدی قبر کولوں وی لنگھ جائیے، پڑھیے درود اور محمد دی آل اتے، قصور مند واسطے وی دعا منگ جائیے۔ واہ، زندہ باد بابا جی، اللہ پاک زندگی دے تہانوں۔